متعلق کرایا نے میں بلا تاخیر دعوت نواز شریف جناب صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب انہوں نے التماس گزارا کہ اپنی محبت بھری حاضری اختصار دے نال پیش فرماویں نعرہ تکبیر نعرہ رسالت سام گئے ہو نعرہ رسالت سام گئے ہو نعرہ رسالت وچالے والے ڈبے تو پچھلے سام گئے ہو بالکل نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمامی احباب محبت کے ساتھ ذوق کے ساتھ بآواز بلند درود شریف کا نذرانہ پیش کیجئے کوئی لب خاموش نہ رہے محبت سے بڑی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کہ کوئی مدینے دی کھجور ہوئے جنہیں سمجھ آنی پہیا کہہ دو سبحان اللہ کوئی مدینے دی کھجور ہوئے درود آقا عاشق درود سن دے بھاویں عاشق درود ہوئے محبت سے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا پنڑے ماز فقیر ہی سے در جان سجان کے آئے نہیں تیجیاں کوئی لجپال ملا ساری دنیا چھاڑ کے آئے نہیں تیجیاں کوئی لجپال ملا ساری دنیا چھاڑ کے آئے ساکو در تم خالی ناڑی اساں دامن تاڑ کے آئے آج سب قد پنڑ دی چسے آسیا کہ وسدے بھاتے آج سب قد پنڑ دی چسے آسی وسدے بھان دے اے ہاں کہہ دو سبحان اللہ خالی نہ موڑی او تیبہ دے سایاں جنہیں سمجھا جی پہیے کہہ دو سبحان اللہ خالی نہ موڑی او تیبہ دے سایاں خالی نہ موڑی سر جگ میں چھڑ کے تیرے در دے آیا سر جگ میں چھڑ کے تیرے در دے آیا خالی نہ موڑی او تیبہ دے سایاں خالی نہ موڑی او تیبہ دے سایاں سر جگ میں چھڑ کے تیرے در دے آیا سر جگ میں چھڑ کے تیرے در دے آیا تیرے منگتے آدھا رتبہ کمالے تیرے منگتے آدھا رتبہ کمالے کوئی اویسے کوئی بلالے کوئی اویسے کوئی بلالے پر شایاں تو ودھنے او تیریاں گدائیاں شایاں تو ودھنے او تیریاں گدائیاں سر جگ میں چھڑ کے تیرے در دے آیا سر جگ میں چھڑ کے تیرے در دے آیا خالی نہ موڑی او تیبہ دے
سایاں خالی نہ موڑی او طیبہ دے سایاں سر جگ میں چڑھ کے تیرے در تے آیا سر جگ میں چڑھ کے تیرے در تے آیا اور پنج تن دا صدقہ سانو خیر پاوی وقت نزادے مکھڑا وکھاوی وقت نزادے مکھڑا وکھاوی ایویں نڈھولا او تیرے نال لایا مل کے پڑھو ایویں نڈھولا او تیرے نال لایا ایویں نڈھولا او تیرے نال لایا سارا جگ میں چڑھ کے تیرے در تے آیا خالی نہ موڑی او طیبہ دے سایاں خالی نہ موڑی او طیبہ دے سایاں سارا جگ میں چڑھ کے تیرے در تے آیا سارا جگ میں چڑھ کے تیرے در تے آیا اور رب دا تو جانی رب دا حبیب رب دا تو جانی رب دا حبیب دکھیاں بیماراں دے دل دا طبیب دکھیاں بیماراں دے دل دا طبیب دیدار تیرا سڑیاں دوائیاں دیدار تیرا سڑیاں دوائیاں دیدار تیرا سڑیاں دوائیاں سارا جگ میں چڑھ کے تیرے در تے آیا سارا جگ میں چڑھ کے تیرے در تے آیا خالی نہ موڑی او طیبہ دے سایاں خالی نہ موڑی طیبہ دے سایاں سارا جگ میں چڑھ کے تیرے در تے آیا ماشاءاللہ